نحمده ونستعينه ونستغفره الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ
اس وقت نو یاد کرو میں اللہ نے تواڈی مدد فرمائی سی بدر دے میدان اندر جس ٹائم تسی پریشان سو اللہ کولوں ڈردے رہنا نال اللہ دے نے میرا شکر بھی ادا کرنا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ بولو بولو درود پاک دی آواز آئے سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے آج دائے 17 رمضان المبارک دا خطبہ جمعہ اللہ پاک دی خاص رحمت دے نال اور اپنے ماں باپ دیاں اساتذہ اور تواڈے جیسے نیک بزرگاں بائیاں دی دعا نال اسلام اور کفر دا پہلا مارکا جنوں بدر دے نام تو یاد کیتا جاندے میں تے آج ماں باپ دی عظمت سنانا جاندہ پر دوستان ساتھیاں نے مجبور کیتا ہے کیونکہ ایس دینی اللہ نے اپنے محبوب نو فتح عطا فرمائی اس حوالے نال میں بدر دے مارکے دے متعلق کچھ بیان کرنا چاہنا دعا کرو اللہ مینوں صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مولا کریم میرے سمیت سارے جواناں نو صحابہ کرام دی طرح اللہ دین دے معاملے چے اللہ سارے نو اپنے دین دا کام کرن دی توفیق عطا فرمائے اے جنگ بدر رمضان المبارک دے ایس بابرکت مہینے 17 رمضان نو مدینہ شہر تو کچھ دور جڑا بدر دا میدان اوتھے مارکا پیش آیا اور جندہ تذکرہ اللہ نے اپنے قرآن اینا لفظاں کیتا ہے اللہ پاک فرمان دینے والا قد نصرکم اللہ میرے پاک محمد پڑھو درود پاک رحمتاں نزول ہوتا جائے گا سونیاں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نو 8 رمضان المبارک یا 12 رمضان المبارک اللہ پاک نے جبریل امین دے ذریعے میرے سونے نبی نو اطلاع دیتیاں اللہ پاک فرماندے نے سونیاں مکے والیاں دا قافلہ شام وچوں ٹر پیا مکے والے آ رہے ہیں او قافلے اوپر اس قافلے اوپر 50,000 دینار دا سامانے یعنی 265 کلو سونا اور قافلے والیاں کولے 265 کلو سونا 65 کلو سونا ابو سفیان شام دی منڈی چوں
لے کے مکہ مکرمہ آ رہے ہیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نا آپ سرکار نے کٹھیاں فرما لیا میرے سونے نبی مشورہ کر دے سن اپنے یاراں دے نال اللہ پاک نے مشورے وچ بھی برکتاں رکھ دیتیاں نے خیراں رکھ دیتیاں نے آپ سرکار اپنے صحابہ کولوں پوچھیا نا اللہ پاک نے مینوں دسیا ابو سفیان او شام چون ٹر پہ لہذا کیوں نہ ہوئے آپ آگو راستہ روکے اے مال غنیمت کٹھا کر لیں نا تاکہ اسلام دے ہور پیر مضبوط ہو جان گے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے یار تیار ہوئے نا آپ سرکار نے دو صحابہ نو آکھیا جاؤ پتہ کر کے آنا اے قافلہ کڑے پاس آرے ہیں میرے پاک محمد دے دو یار دو گھوڑیاں دے بیکے نا اگوں دی پتہ کرن گئے جڑے کومیں تے جا کے روکے سن اتھوں جا کے پتہ کیتا اے تلامہ پہنچ گئیاں ابو سفیان دا قافلہ آرے آئے نام اے دو میں نبی پاک دے صحابہ واپس آئے آکے آدھنے سونے جلدی نالی تیاریاں کر لو ابو سفیان دا قافلہ قریب قریب میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی اپنے یارانوں لے کے آپ سرکار اپنے صحابانوں لے کے نا آپ سرکار اعلان کر دیتا نا میرے صحابیوں جنہیں جانا ہے جا سکتا ہے نا جڑا نہیں جانا جاندہ انہوں میرے محمد واللوں میں اجازتانے انہوں اللہ واللوں میں اجازتانے جڑا نہیں جانا جاندہ نہ جائے جڑا جانا جاندہ تیاریاں کر لو 314 صحابہ دا لشکر میرے پاک محمد دے نال اند کر کے تیار ہو گیا نا 314 صحابہ میرے سونے نبی نے ویکھیا آپ سرکار دا دماد میرے سونے نبی دا یار اوہ شام کوٹیا جندہ نا حضرت عثمان سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ پیار نال کہہ دیو سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے نبی نے نظران چکیاں آپ فرمان لگے ہو میرے یاروں سمان اور سونے تو چلا جا واپس چلا جا حضرت عثمان دی اکھاں جے پانی آگئے آگئے سونے میں بھی توڑے نالی جانا جانا پتہ نہیں حالات کنج دے بن جان گے سونے عثمان جی توڑے ورگے کتھوں لب کے لے آواں سارا کوچی میرے سونے تو قربان کرنے والے عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے عثمان میری بیٹی بیمار ہے نا تُسی میری بیٹی دا خیال کرنا ساڑھے واسطے دعا کرنا حضرت عثمان نے گنی میرے سونے دا حکم من کے واپس آگئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اس حکومے تے پہنچے نا جتھے صحابہ نے آکے دسیا سی ادھروں ابو سفیان انہوں پتہ لگ گیا نا کسے رائی نے دس دیتا کیونکہ منافق بھی ویجی ہویا کر دیں کسے منافق بھئی ماننے جا کے اطلاع دے دیتیاں نا آندھے ابو سفیان مدینے والے تیرا راہ ملی کھڑے اپنا آپ سنبھال لیں ابو سفیان
آندے اسے ٹیمی میں قافلہ دوسرے پاسے موڑ لیانا میں اپنے قافلے دا رخ دوسرے پاسے کر لیا نال جلدی نال ایک بہت تیز کوڑ سوار جندانا زمزم اس کافر نو آندہ زمزم جنہیں مرضی پیسے لے لے لیکن ابو جہل نو جا کے تلاواں کر دیں جنہیں جلدی ہو سکتی ابو سفیان دے قافلے نو سنبھال لیں ورنہ مدینے والے ساڑھا 50,000 دا سامان ساڑھے کنوں لے لیں گے اے زمزم نامی کافر اے گھوڑے تے بے کے جو دوڑے سیدھا ابو جہل جا کے آندے ابو جہل چھیتی کر لے جنی ہوندیوں چھیتی کر لے آج تیرا دشمن جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم آج تیرے قافلے دا رارو کی کھڑے اس وقت ابو سفیان آندے چھیتی پہنچوں ابو جہل بیمان بڑکا ماردہ اپنے کروں نکل دے اتبا شہبہ تلوارہ کڑ کے میانہ جو تلوارہ حالا کے ابو جہل اعلان کر دیں دے آندے مکے والیوں جے ساڑھے ہوندے آم ساڑھا قافلہ روکیا گیا اسی اس تو مر گئی چنگیاں چھتی نالی بار آجم آج اسی انہوں تیس نیس کر کے رکھ دیاں گئی ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے یارانوں لے کے نام آپ سرکار بھی مدینے اور ٹر پیسن ابو جہل 1300 لشکر لے کے نام مکے شہر چوں بار آیا اے مکے چوں جس ٹائم بار آیا انہوں پیشاندہ بھی خیال آگیا ساڑھی بنو بکر قبیلے نال دشمنی لگت بازی متاسی سارے سردار مکیوں جا رہے ہیں متا پچھوں ساڑھے کار والیاں تے حملے نہ کر دیں اے شیطان بیمان بزرگ بن کے آیا آندہ تسی جاؤ میں پچھوں سارا کوچی میں سنبھال لانگا ابو جہل بیمان 1300 لشکر لے کے نام اتھوں جو ٹوریا راستے میں جایا نام انہوں تلاوہ پہنچیاں ابو سفیان نے خط لکھ دیتا ابو جہل اسی قافلہ بچا کے میں مدینے تو میں بارن یعنی قافلہ بچا کے مکے والے میں قریب آیا کھڑا ہوں اپنا قافلہ بچ گیا اخنس بن شریک ابو جہل دے نالیں اخنس بن شریک آندے ابو جہل آویکھے نا خط آ گیا ہے نا ساڑھا قافلہ بچ گیا اسی زندہ ہوئے ساڑھے قافلے نو کون روک سکتے ہیں لہذا ساڑھا جو مقصد پورا ہو گیا ہے نا آؤ نا واپس چلیے ابو جہل بیمان آندے اخنس آج نہ انی جرت کی تیئے کل پھر ساڑھے بندے روکن گے میں واپس نہیں جانا آج میں انہاں نو پیرا تھلے رون دینے آج پتہ لگ جائے گا کنی جرت نال سرداران دے قافلے روکے جان دینے میں واپس نہیں جانا اخنس بن شریک کافر بیمان آندے ابو جہل میں نہ کرن واپس چلیے اے میں خام خواہ لڑائی نہ بنا ابو جہل آندے تو جانا تے چلا جام اے بدر دا میدان قریبے ایتھے میں کنجر نچاواں گا ایتھے میں ٹول ماراں گا انہاں نو پتہ لگ جائے گا کہ میں سردار نو ہاتھ پائی دن اے اخنس بن شریک 300 بندائیں دے نال دے اے لے کے پیشاں مڑ گیا ابو جہل 1000 بندہ لے کے بدر دے میدان والے آ رہے ہیں ادھر میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے یار 313 میرے سونے نبی نے نظران چکیاں آج اپنے یاراں والے انہاں کول تلواراں بھی پوریاں کوئی نہیں انہاں کول 2 کوڑے نے 313 مجاہد انہاں کول 2 سواریاں نے میرے پاک محمد
محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں چ بار بار پانی آ رہے ہیں. اللہ سونے ایک ہی معاملہ بنے گا. ادھر 1000 دا لشکر ادھر 300 تے 13 انہاں کول بھی تلواراں نہیں. اللہ سونے انہاں کول تے تلواراں روکن لی ٹھالاں بھی کوئی نہیں. اللہ سونے انہاں کول تے پاون لی زرا بھی نہیں ہو مالکا. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم راستے اندر نا ایک جگہ تے پڑاؤ ڈالیا. میرے سونے نبی اپنے یاراں والے اند کر کے ویکھن لگ پینا ہونے میرے یاراں دا کی مشورہ ہے ایتھوں واپس جانا چاہی دے یا کہ ابو جال پڑکاں پیا مار دے ہوندا مقابلہ کیتا جائے نا. میرے پاک محمد اوے درود پاک اچھی پڑھ رب دا واسطہ جناب محمد صلی اللہ علیہ وسلم. آپ سرکار نے سب تو پہلا اپنے یار ابو بکر صدیق نو ویکھیا. اوے پہلا یار تے ابو بکر اوے پہلا صحابی بھی ابو بکر اوے سب تو پہلا امتی بھی ابو بکر اوے شام کوٹیا اوے سب تو پہلا جنتی بھی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ. میرے سونے نبی نے اکھاں چکیاں اپنے یار ابو بکر والے. ابو بکر نے گاواں چکیاں مسکرا پہ پریشان نہیں ہوئے کتے سونا نبی سانو پریشان ویکھ کے پریشان نہ ہو جاندے. مسکرا پینا آپ فرمان لگے ابو بکر سونیاں کیویں کرنے. جناب ابو بکر صدیق آندے سونیاں ساڈیاں جاناں قربان تسی پیر چکو اسی تواڈے پیچھے اپنیاں جاناں بھی نشاور کر دیاں گے. ایک صحابی حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ اے بول کے آندہ سونیاں ایویں کڑے خیالاں جے پہ گئے سونیاں ساڈا دن پڑھ رہے ہوں اسی موسیٰ علیہ السلام دی قوم ورگے نہیں. ایک وارا پیر تے چکونا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اوہ درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم. آپ سرکار نے این کھبے منے نظران چکیاں اور شام کوٹیاں ایدر مہاجر سن ایدر انصار سن. میرے سونے نبی انصاراں والے ویکھیاں انصاراں دا پتہ نہیں کی زینے چنگا مدینے آئے نے آگے ساڑھے بندے مرواں لگ پین متاں کیتے میں نتانا نہ مار دین متاں کیتے میں نہ مار دین. میرے سونے نبی نے انصاراں والے ویکھیا انصار مینوں کی کہنا چاہندے انصاراں دا ذہن کیے اے میرے نال جان گے کہ پیچھے مڑ جان گے. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے ویکھیا انصاراں وچوں انہاں دا جڑا وڈا سی ہوندا نا حضرت سعد سب قائد رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ. اوے سعد تیرے مقدران دے کیا کہنے اوے سعد تیرے نصیبان دے کیا کہنے. اوے کون سعد اوہ دے میدان اندر ایویں چند منٹاں واسطے ایویں جنگ پلٹا مار گئے نا ایویں صحابہ دے پیر اکھڑ گئے نا ایویں چند منٹاں واسطے اوتھے بھی ساری پلان ابو سفیان دن حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے اوپر کے اندہ گھوڑا اوپردہ سی انج میدان اندر اندہ گھوڑا اوپر کے اللہ دی قسمیں گھوڑیاں دی اتوں لنگ جاندہ اے خالد رضی اللہ تعالیٰ عنہ اوے سپاہ سالار خالد اوے جرنیل خالد سب
تو چھوٹی عمر اندر اللہ نے جنوں اینی دلیری دے دیتی ہوندانا خالد ایک دن حضرت فاروق اعظم بیٹھیاں کہن لگیں اور خالد تیریاں شورتاں بڑیاں نے تو دلیریں آنا پا ہاسے نالی مقابلہ کریے حضرت خالد دی اکھاں جے پانی آگئیں آندے نے ہوئے فاروق اعظم ایمیں نہ آکھو جے مقابلے تے لے آیا جے کوئی کافر میرے سامنے لے آؤں میں تو آڈا مقابلہ کران میں شرم آندی میں تو آڈے سامنے مقابلے تے آؤں ایتے میں نو بڑی شرم ساری والا کام میں آپ فرمان لگے ہوئے خالد نہیں آپ میں ہاسے نالی ویکھنے بھلا تو تگڑیں کہ میں تگڑا میں ہاسے نالی ویکھنے بھلا تو بہادریں کہ میں بہادرم حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایسا جوہر دکھایا نا ایسا جوہر دکھایا جناب فاروق اعظم دی پینلی تے انہاں نے زخم دے دیتا نا اوے کون خالد اللہ دی قسم جرنیل خالد احد میدان اندر انہیں تیر چلائے نا میں چند منٹاں واسطے میں جنگ پلٹا مار گئی نا میرے پاک محمد درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دن انہاں کافرانے کیرا تنگ کر لیا اے کافر منے جمع ہو گیا نبی پاک دن آپ سرکار نے ویکھیا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آئیں تیر چلا رہنے بار تیر چلا رہنے نبی پاک نے ویکھیا حضرت سعد جندے والے تیر سٹ دے سن اور جتھے نشانہ مار دے سن اوتھے ہی کافر پھڑک کے زمین تے جا پہندے حضرت سعد جنوں میں نشانہ مار دے آنکھ تے نشانہ مار دے سن میرے سونے نبی نے ویکھیا آپ سرکار دی زبان چوں بے ساختہ نکل گیا اور شام کو دیا اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے تے سونے نبی نو آکھیا میں ابو فدا کا بیوہ من میرا ماں باپ قربان جائیں فاروق اعظم آکھیا سونیا فدا کا بیوہ من تو آڈے تو میرا ماں باپ قربان جائیں حضرت عثمان نے آکھیا فدا کا بیوہ من تو آڈے تو میرا ماں باپ قربان جائیں حضرت علی المرتضی نے آکھیا فدا کا بیوہ من میرا ماں باپ قربان جائیں اور 1,44,000 صحابہ سارے نے آکھیا فدا کا بیوہ من ساڈا ماں باپ سارے آکھیا ساڈا ماں باپ اور سونیا تیریاں جتیاں تو قربان اور سعد تیریاں مقدران دے کیا کہنے اور سعد تیریاں نصیبان دے کیا کہنے حضرت سعد نو نبی پاک نے ویکھے حضرت سعد تیر چلا رہے آپ دی زبان چوں بے ساختہ نکل گیا ارمے یا سعد اوہ سونیا ارمے اور تیر چلا اوہ سعد ارمے یا سعد فدا کا بیوہ من اوہ سعد اور کافرانوں دیکھ تیر مار کے میرے محمد دا ماں باپ تیرے تو قربان جاوے اوہ مقدر اپنے ہر بندے دے نصیب اپنے حضرت سعد کھڑے ہوئے انصاراں چوں حضرت سعد کھڑے ہوئے نا انج کر کے سونے نبی والے ویکھیا کہن لگے سونے ایویں لگدا ہے ساڈا بھی ذہن لینا چاہندے ہو ایویں لگدا ہے تسی ساڈے پروں پریشان ہو پتہ نہیں میرے نال بدر دے میدان چ جان گے کہ نہیں آندا سونے
اے تے بدر دا میدان محبوبہ گلاں کنج دیاں سوچن لگ پیاں آندا محبوبہ ایویں میں نہیں دسنا ایویں میں نہیں دسنا آ فرمان لگے سعد کیویں دسے گا آندا محبوبہ بدر دی بجائے پیشانو مڑ پو سانو سمندر دے کنارے تے لے جاؤں دریاواں دے کنارے تے لے جاؤں انج کر کے دریا سمندر دے کنارے تے کھڑیاں ہو کے میرے والے اشارہ کرنا انصاراں والے اشارہ کرنا انصاروں اے وقت سمندر چے گھوڑے پا دیو آندہ سونے اینا پیارے اینی محبت اے تو آڈا اٹھیا ہاتھ اے تو آڈا اٹھیا ہاتھ آئیں پانی والے بعد اندر جائے گا سادہ گھوڑا چھال مار کے سمندر چے پہلے چلا جائے گا اسی تو آڈے اشاریاں چے سمندران چے بھی گھوڑے پا دیاں گے سونے آن پریشان نہیں ہونا میرے پاک محمد اوہ درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ سلم آج میرے نبی نالم سونے دا سکا چاچا سردارہ میرے حمزہ می دو تلوارہ لے کے پتیجے دے منے منے آج میرے سونے نبی دے نال حضرت سکے چاچے دا پتر میرے سونے نبی دے چاچے دا پتر جنہوں میرے نبی نے برا کیا علی تو میرا برائیں آج شر خدا بھی بار بار تلوار لے کے آج سونے دے منے منے کیونکہ ابو جال بڑکاں جو ماری جاندے آج میں نہ دا نام و نشانی مٹا دینے کیونکہ ہزار در 300 تے تیرے ادھر 1003 گنا زیادہ کافر بیمان اینا کل کوڑے بھی نہیں اینا کل پانواتے زرہ بھی نہیں اینا کل اگر ٹالاں بھی تلواراں بھی ہر شئی پوری تانگلوں پہ بڑکاں مار دیں آج اسی مسلمانوں چٹے دن تارے وخا دیاں گئیں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم حضرت سادائن آکے اندن سونے سواری لے لو اے سواری اپنے کول بٹھا لو آمدہ سونے اللہ نہ کرے جے جنگ پلٹا مارن لگیں چھیتی نالی تسی مدینے پاؤں جانا مدینے توڑے جان سار موجود نے مدینے توڑے یار باقی ہیں اللہ نہ کرے جے جنگ پلٹا بھی مار دی ہوئے چھیتی نالی سواری تے بیگے تسی مدینے چلا جانا ساڑھا اللہ وارسے سونیا تسی تھے نہ ٹھہرنا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار کمیں تے پڑاؤ ڈالیا ایک صحابیاں دے سونیا یہ تھے نام بھئیم یہ تھے اپنی مرضی نالی روکے ہو کہ اللہ دا حکم آپ فرمان لگے میرے صحابیوں میں یہ تھے اپنی مرضی نالی روک گیا آپ میرے سونے نبی دا صحابیاں دیں آندہ سونیاں پھر میرا مشورہ ہے جے مان لوتا آپ فرمان لگے آنکڑا مشورہ آندہ سونیاں ابو جال دیاں تو پہلا جا کے بدر دے سارے کماں تے قبضہ کر لئے تاکہ پانی ساڑے قبضے چے ہو جائے نا میرے پاک محمد ساڑے درود پاک پڑھو سونے دانا سن کے قلب جا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے اپنے یار دا مشورہ قبول فرما لیا جا کے میرے سونے نبی دے صحابہ اند کر کے کمیاں تے تلواراں لے کے کھڑے ہو گئے ادھر سامنے ابو جال دا لشکر 1000 دا لشکر کوڑیاں تے بے کے ہووی آگیا نا سامنے آکے بڑکاں ماری جاندیں ایک بیمان باز بندے ہیں بھی مار کھا بیندے باز بندے ہیں بھی ہوشیاری ویچی اپنا برباد کر بیندے انہیں ویکھیا ادھر مسلمانہ دا قبضہ پانی تے اند کر کے اگے بڑے آندہ لے میں ہونے پانی لے کے آنا میں ویکھنا کی میں نو روک دائے پانی تو سردارہ میرے حمزہ کہن لگے اوہ ابو چا
چال دے ساتھیاں ساڑے والے آنا ہی سمجھ سوچ کے پیر چکی ادھر پاک محمد دے دیوانے کھڑے صلی اللہ علیہ وسلم ساڑے والے جنہیں قدم چکنے ہزار واری سوچ کے قدم چکے اسی جانا نشاور کرنے والے کھڑے ہم اینا باز آیا سردارہ میرے حمزہ کہنے لگے کسے نو منع نہیں کرنا آج کمیں تک بھی آگیا میں نو سردارہ میرے حمزہ نہ کہنا انہوں کسے بندے نے منع نہیں کرنا اے چادرنج کر کے مشکیدہ لے کے تلوار لے کے کمیں والنے آیا نا سردارہ میرے حمزہ نے نظران چکیاں میرے پاک محمد والے صلی اللہ علیہ وسلم آندہ سونے آن کی آڈرے فرمان لگے چاچا اللہ دے حکم آگنے ان تلوارہ میان چونکا ڈلوں اللہ دی طرف آڈر آگئے ان تلوارہ میان چون چاچا کٹ دیں اوہ میرے چاچا نام دین لگے نام دیں سردارہ میرے حمزہ اینی زور نال تلوار ماریں ان دے ٹکڑے ٹکڑے کر کے ساڑھ دیتا اینا کافران دی فوج حال چل مچن دیں ایک کہن لگی اسی تے اینا نو مارن آیا اے ساڑھی بندے مرن لگ بین ادھر میرے پاک محمد اوہ درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار واسطے ایک خیمہ بنایا گیا نا ایک خیمہ بنا دیتا گیا میرے سونے نبی خیمے جب بیٹھے سن پر میرے سونے نبی نو سکون نہیں آ رہا اللہ سونے ویکھی میرے یاران دیاں حفاظتاں فرما لیں 17 رمضان المبارک میرے پاک محمد صحابہ نے روزے بھی رکھے ہوئے اور ساڑھے کلوں روزہ رہ کے پٹھے نہیں بڑھنے جاندے اور توڑے کلوں روزہ رہ کے اللہ جاندہ ایس چھامے مزدوری نہیں کیتی جاندی انہا روزہ رہ کے سینہ تانے آئے کافران دے سامنے انہا روزہ رہ کے انہا کفن بن لینے سرانتے میدان چے آگئے ادھر میرے پاک محمد میرے سونے نبی خیمے چے بیٹھیاں آپ سرکار نے دو میں ہاتھ تان چوک لے بدر دے میدان چنگ اور شام کوٹیا اللہ دا واسطہ ہی میں نہ کریا کر میرا سونا نبی بدر دے میدان چے ہاتھ چکی کھڑے میرے سونے نبی کلے ہاتھ ہی نہیں چکے سونے نبی دا صحابی آندے میرے نبی جیویں ہاتھ ہوتا چوک دے گئے چراوی ہوتا کر دے گئے جیویں ہاتھ ہوتاں کیتے نے اسی دعا بھی منگنے ہیں جیویں انج کر کے پتہ نہیں مزاق پیا کرنے ہیں اور سونے اللہ کلوں میں نہ منگیا کر ان دے کلوں ترلا مار کے منگیا کر حضرت ابو بکر صدیق آندے نے میں سونے والے ویکھیا آپ سرکار نے آئی دو میں ہاتھ چکے پہلے ایتھے رکھے سن پھر تاں لئی جاندے سونے نبی نے ہاتھ ہوتاں لے گئے سرکار دیاں بغلاں تھلوں نظران لگ پئیاں انہیں ہاتھ تاں لے گئے اللہ ویکھی اینا دیاں حفاظتاں فرما لے اللہ میری اے خون پسینے دی کمائیوں اللہ 313 اینا کل زرہ بھی کوئی نہیں ہوں اللہ اینا کل تلواراں بھی پوریاں نہیں اللہ اینا کل کوڑے بھی نہیں ہوں صرف 2 کوڑے اللہ سونے اللہم ان تہلک ہذہ العصاب اللہ سونے انہوں ہلاک نہ کری انہوں شہید نہ کری اللہ انہوں دیاں حفاظتاں فرما میرے سونے نبی انی لمبی دعا منگی صحابی کہہ لگے سونے نبی دی پاکی زمین تے ڈگ پیندی ہے
اینی لمبی دعا منگی نال نبی نہ اتاں چہرہ چکے اے پاک تائیں ڈگ دیئے جے بندہ زیادہ اتاں ویکھے اتاں زیادہ ویکھے اتاں زیادہ ویکھے ایمیں لگ دے جی میرے سونے نبی اللہ دے کھڑے ہی پہ کھڑے نے اللہ ویکھیں ادھر ویکھیں اللہ ویکھیں میرے چاچے دا پتر علی بھی تلوار لے کے کھڑائی اللہ ویکھیں ادھر میرا چاچا میرے بووی میرے چاچے بھی کھڑے سردارہ میرے حمزہ اللہ سونے آئے ہوئی میرے سہارے نے اللہ ویکھیں ندیاں مددہ فرما دیں ادھروں میرے پاک محمدی پاگ ڈگیں ادھروں آسمان والے نو آسمان دیں اینا پسند آیا اپنے یار دارونا اللہ نے جبریل دوڑ لا دینا اللہ جی کی کرن اللہ نے 1000 دا لشکر لے کے مدینے پہنچ جا مدینے بدر دے میدان تے جبریل آمین اند کر کے ٹرن لگے اللہ کہن لگے جبریل اوے ٹھہر جا میرا یار آلے ترلائی ماری جان دے 3000 لے جان جبریل 3000 نہ لے اللہ دنے اوے جبریل اوے ٹھہر جا آج میرا یار ترلائی ماری جان دے آج ترلائی ماری جان دے آج تے میرا یار میرے کھڑے ہی پیا کھڑیں اوے 5000 لے جان اوے جبریل جلدی پہنچ جا کے میرے یار نو کہہ دے سونے پریشان آمی اللہ آمی بدر دے میدان چے آ رہے ہیں انی ماکم اوہ سونیاں دل پھیڑا نہ کری انی ماکم اوہ سونیاں کلا جبریلی پر مار دیں اے کافر تے بڑی دور دی گل اوہ کلا جبریلی پر مار دیں اللہ دی قسم ستے آسمانی اڑ جان گے لیکن اللہ نے 5000 کلے آؤ تاکہ میرے سونے نبی دے صحابہ دا دل مطمئن روے 5000 دا لشکر اور بھی آگئے اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے اور شام کوٹیا ہر جمعہ نہ کہنا پوے اور جنہ زیادہ درود پاک پڑھیں گا انہیں اللہ کا رحمت دروازے کھولے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی نے ایک چنڈا بنایا ایک چنڈا کادا بنایا گیا مومنہ دی ماں جی عائشہ صدیقہ دے دوپٹے دا بنایا گیا رضی اللہ تعالیٰ عنہ ماں جی توڑی شام دے کیا کہنے آج 17 رمضان المبارک کو او دینے جس دن ساڑی ماں اماں جی عائشہ صدیقہ فوت ہوئیاں سن رضی اللہ تعالیٰ عنہ اے 17 رمضان المبارک آلے دن میرے سونے نبی دی بیوی 10 رمضان المبارک نو اماں جی خدیجہ الکبریٰ فوت ہوئیاں 17 رمضان المبارک آلے دن میرے سونے نبی دی بیوی ساڑی ماں اماں جی عائشہ صدیقہ سب کا دو رضی اللہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ ایسا دن اماں جی عائشہ فوت ہوئیاں اور شام کوٹیاں ایتے توانوں پتہ لگی گیا ہے نا ماں جی عائشہ دا نال لین والے ماں جی عائشہ نال بڑائی پیار کرن والے ماں جی عائشہ صدیقہ دے گلی گلی پنڈاں دے پنڈ جا کے ماں جی عائشہ صدیقہ دی شان عظمت دے ٹن کے بچان والے مولانا وکیل صحابہ خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی اللہ کل چلے گئے 17 رمضان المبارک نو اوے جندے نال پیار سن اوے جیڑی ماں عائشہ نال پیار سن اوے جندے بار بار چرچے کر دے سن اللہ نے موت بھی اسے دن دیتی جس دن ماں جی عائشہ فوت ہوئیاں نے
رضی اللہ تعالیٰ عنہ دعا کر دیونا اللہ وکیل صحابہ قاری عبدالحفیظ صاحب نو جنت اپنے سونے دا گوان نصیب فرما دے اوے اچھی آمین کہہ دیو ایک عالم دی موت سارے جہان دی موت ہویا کر دی اوے مارتے شام کوڑ دے سرداراں بھی جانا اوے مارتے شام کوڑ دے چودھریاں بھی جانا اوے مارتے شام کوڑ دے ملکاں بھی جانا اوے مرتے شام کوڑ دے شیخاں بھی جانا اوے ساریاں وڈیاں چھوٹیاں مر جانا اوے جس ٹائم اوے کسے عالم دا جنازہ اٹھ دے اللہ دی قسم اللہ کے دیا اللہ کے ہل جان دے کسے عالم دا جنازہ ویکھیا کرو تے غور کریا کرو اوے کوئی بڑا سردار مرے اون دے جنازے نال اوے زیادہ سردار ہوندے اوے کوئی بڑا ملک مرے اون دے جنازے نال بڑے لوگ ہون او اللہ دی قسم کوئی عالم دین فوت ہوے اون دے جنازے نال زیادہ حافظ قرآن ہوندے نے اون دے جنازے نال زیادہ عالم دین ہوندے نے اوے سونیاں جدوں جنازے اٹھن گے ساڈے اینا ساڈے مولویاں دے جنازے اٹھن گے اس دن پتہ لگے گا اس دن پتہ لگے گا او دن فرق ہو جائے گا اس واسطے دعا کریا کر اللہ جن بھی عالم دین فوت ہوئے نے اللہ قبراں منور فرما دے اللہ اپنے بندے قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی دی تمام اللہ جنیاں بھی انہاں محنتاں کیتیاں نے تبلیغ کیتی اللہ ساری قبول فرما لے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے صفاں بنائیاں میرے بلے بیکھو این صفاں بنائیاں صحابہ نو نبی پاک سمجھان دے پہنے میرے سونے نبی سمجھا رہے سن ادھروں تین کافر اگے آئے نا اتبا آیا شہب آیا ایک ولید کے سامنے کوڑیاں تے کھڑے ہوئے اند کر کے للکار پاکے آندے آندے محمد صلی اللہ علیہ وسلم ایمیں صفائی ٹھیک کیتی جانا انہوں اگے تے لے آنا ایمیں انہوں لے کے کھڑے اگے تے لے آنا میرے سونے نبی دیتے نے یار انصاراں وچوں جوان اگے آئے حضرت عوف آئے ایک حضرت معوذ آئے ایک حضرت ایک اور صحابی اگے آئے انہاں وچوں ایک عتبہ سردار بڑا اپنے آپ تے مان کر دیں آندہ تسی پیشاں چلے جاؤں ساڑھا تو آڈے نال کوئی جھگڑا نہیں اختلاف نہیں او جڑے ساڑھے شریک او پیشاں کھڑے نے صفا اندر اسی اونا دا آج پاند ویکھنے اونا دا کنہ کو پاندے ساڑھی بولی چے اونا نو لے آونا ویکھنا چاہنے اندیاں آوازاں میرے سونے دے کنہ چے پہیاں آج اتبانے آکے محمد خاندان للکار دیتا ہے آج اتبانے آکے آج میرے خاندان للکار دیتا ہے آپ نے یک دم نظران چکیاں اوے چاچا گیانا آج کوئی یہ نہ کہے کہ چاچے نو نہیں آکھیاں اوے چاچا گیا جا اسلام للکاریاں جا رہی جا چاچا چھتی نالی گیا جا سردارہ میرے حمزہ اللہ دا نا لیکن اسے ٹیمی تلوار میان جو کٹ کے سامنے آئے آپ فرمان لگیں اوہ چاچے دیا پترا لیں اوہ پیچھے نہ چھتی نہ لیا گیا آج دسنا چاہنا آج محمد خاندانو للکاریا جائیں نبی کنانو بلان دے آپ فرمان لگیں اوہ میرے سونے علی گیا جم شرے خداوی چھال مار کے میدان جن آپ فرمان لگیں اوہ بیدہ گیا جم حضرت بیدہ بھی اگے آئیں اے اتبات شیبم اینا پہلے مزاق کی تانم سردارہ میرے حمزہ آندے اتبا اوہ شیبہ سن لیں اے تین سوتے تیرا والے ناوے کی میں دعوت دے رہا ہوں پہلی میری دعوت کلمہ پڑھ کے مسلمان بن جاؤں اے آندے مزاق کر دے آندے ایسی کلمہ پڑھن لیا اتھے آئیں آکھے آئے اتبا ایویں کیوں جہاں
جہنم دا پالن بننا جا پیشا مڑ جا اتبان دے ہائے ہائے ویکھ وڈیاں گلاں کرن دے میں ایتھے پیشا مڑن واسطے آیا ہوں سرداراں میرے حمزہ اللہ دا نام لے کے اینی اپنی عقل دے نال ایسا وار کیتا اس بے ایمان دے سر چ تلوار مار کے دو ٹوٹے کر کے سٹ دیندے اوے کوئی جمعہ ہی نہیں مانے جرا سردارہ میرے حمزہ دی اکھ چی اکھ پا کے میدان چے کھڑا ہوئے اوے سردارو سردار سردار جندے ایسی نے دیکھ لال نشان سنگ ایتھوں نظر باراندہ سنگ دوہاں ہتھاں چے تلوار پھڑدا سی پتہ لگدا سی سردارہ میرے حمزہ رے رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا نے انہیں وار کیتا دوسرا سردار مار دیتا حضرت عبیدہ کولوں ایمیں تھوڑا جا کم ایمیں لڑائی ودن لگ پی او اوندے تیوار کر دے او اوندے تیوار کر دے یعنی آپس چے لڑ دے پہ سردار میرے حمزہ کہنے لگی ابو عبیدہ پیشا ہونے نا اندے نال میں نہیں بڑھنے نا انہوں بھی تلوار مار کے میدان جڑے گیا او سے ٹیمنگ کافران تے فاجر پہ جاندیں انہا یک دم حملہ کر دیتا میرے پاک محمد صحابہ رضی اللہ تعالیٰ عنہ اور زونیاں 17 رمضان المبارک اے بدر دا میدان صحابہ نے سینہ تان دیتا ادھر آسمان تو جبریل آگئے ایک صحابی آندہ میں نے ایتھوں یقین ہو گیا سی کلے نہیں اور لشکر آگئے آندہ ایک کافر میرے اگے پجیا انہیں وار کیتا میں واروں کے حالے میں تلوار چکن لگا تیا کہ بھج کے نسیاں آندے حالے میں تلوار چک رہا سائیں دی تون پہلا اڑ جاندی میں سمجھ گیا سونے دی دعا نے عرش پاک نو ہلا دیتے ہیں ایمیں تونا نہیں پیاں لیندیاں کسے گال نال تونا لیندیاں پیاں ایک صحابی پجیا آگے آندھے سونے میری تلوارہ ویکھو نا ماڑی جی سی ایک کافر بیمان نو ماری انہیں ٹال لائیے تے تلوار ٹوٹ گئی سونے نبی کول چھڑی سی سونے نبی کول چھڑی سونے نبی کول سوٹیے چھڑیے آپ فرمان لگے او سونے چھڑی لے جا تلوار تے کوئی نہیں لیکن میں انہوں ہاتھ لا دینا تلواراں والا ہی کام کرے گی او صحابیاں دا میں ایویں ہسدا میں آکے آنٹے تلوار بھی نہیں پتہ نہیں کی بنے گا صحابیاں آندے سامنے کافر آیا نا میں تو چھڑی چکی اللہ نے چھڑی تلوار بنا دیتی ہے صحابیاں دے اس تو بعد ساری زندگی جنہیں در میں رہے ہیں ان دا نام ہے رکھیا اون تلوار او چھڑی تلوار بانگی سی میرے سونے نے ہاتھ لائے سن ساری زندگی میں لڑدا رہا اللہ نے ایسی مدد فرمائی ایسی 70 صحابہ نے 70 کافران دے ٹکڑے ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا اور 70 کافر قیدی بنا لیں آپ سرکار جنگ ختم ہوگی آپ فرمان لگیں جنہیں آکے چنڈا للکاریا سی او کتے جی قیدی بن گئے آپ فرمان لگے نہیں معاف کرنا انہیں آکے بڑک ماری سی میدان تے آئی 300 تے تیرا آج پیران تے رون دیاں گے اے پمیں قیدی بن گئے ایندی ہونے تلوار مار کے تون لا دی 70 قیدی بن گئے جنہ چے بڑے بڑے مکہ دے سردار قیدی بنے میرے سونے نبی دا جوائی بھی قیدی بنے آپ دا سکا چاچا حضرت عباس بھی قیدی بن گئے سکا چاچا سکا جوائی بھی قیدی سکا چاچا بھی قیدی کہ نام معاملہ حکم خون دا لحاظ نہیں ہوندہ اللہ دے دربار چے دین دا اللہ دے قانون دا لحاظ ہوندہ یہ تھے کئی بندے بڑا تڑا مار دے جی میری برادری ہے جی میں کانڈ لگن دے آنگا مار کے ویخ لتر کی میں پہنے اتھے ذرا مار کے ویخنا کئی بندے ہیں جی میری برادری ہے میں کانڈ کی میں لگن دے آنگا کار گلہ جدیاں ایک در ویخ جوائیے ہاتھ کڑیے چاچہ ہاتھ کڑیے نبی علیہ السلام دے
فاروق اعظم یار نے نا سکا ماما سر چکیا تے لے آگے نبی پاک دے پیران جے رکھیا سونا میرا ماما میں ہتھی مارے ہیں اوتھے خون دا لحاظ نہیں اللہ دے قانون دا لحاظ ہوندہ ہے اے جنگ بدر جڑی 17 رمضان مبارک نو ہوئی سی اللہ نے اسلام نو بڑیاں عزتاں بڑیاں شاناں عطا فرمائیاں حال مضمون تے کافی لمبا ہے اسے جنگ اندر اے مکے دا سردار ابو جال بھی ماریا گیا نبی علیہ السلام جنگ شروع ہون تو پہلا آپ نے ایک چھوٹی کھونڈی پھال لی آپ فرمان لگے ابو بکر گھبرانا ایتھے ابو جال ڈگے گا ایتھے فلان ڈگے گا ایتھے فلان صحابی آندہ ہے جتھے جتھے سرکار نے سوٹی کی تھی کافر ہوتی ڈگے سن جتھے نبی پاک نے سوٹی آئیتھے ڈگے گا آئیتھے ڈگے گا اوتھے ڈگے سن اللہ صحابہ نو اللہ کروڑا رحمتہ نازل فرمائے اللہ صحابہ دیاں تمام دین خدمات اپنے دربار سے قبول فرما لیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین